جوان بے روزگاری اچھا بہتر مالک ہر چنگے میدان وچ کامیاب بسم اللہ پہلے میرا مالک انہوں کسی دا محتاج شام دی تکی سین دا صدقہ برگن دا سایہ شرط کہیں اور بیماری دل وچ دعائیں لے کے بیٹھے بول نہیں پہ سکتے سارا نہیں قبول فرما میرا مالک تو وعدہ اولا شریک ہے تو ہر شرط قادر ہے اگر تو چاہیں بغیر باپ کے نبی پیدا تو کرے اگر کسی مومن مسلمان دا پتر نہیں تو پتر عطا فرما انہاں دے ہن زندگی دراز ہوئے جوانی امان حسن دے قاسم دی اپنی قسمت 12ویں دا ظہور ہوئے 12ویں دی متھے دا کمپیوٹر صلی اللہ محمد و آل محمد آج بھائیاں دا حکم ہے آج مہندی آمنی ہے جوانی مانے گانی آمنے ہو سکتا ہے بہنی سیڑھ بنایا ہوئے سیرا گانا مہندی یہ بہنی دی حسرت غریبان دیاں شادیاں ہوئیں تو لوگ زیادہ جمع ہونے کوشش کر دیں پھر بھی کم لوگ غریب دی شادی تے بھی نہیں ہوندے جری آج شادی میں پڑھنی ہے یہ تو امیران دا امیر ہے کتنا رش ہو سی حسن دا یتیم دی شادی 9 لاکھ براتی ہے ویلہ بڑیاں وزنیاں ہیں قرآن دی عزت دی قسم میں اتنیاں وزنی ویلاں جو ماں لبدی رہی رخسار نہ لگے بن گئی کربلا یا راج 8 محرم میں کل 9 محرم میں کل دا مہمان اکبر دا بابا ہاتھ مارا کرو سر دے یا رات مارا کرو ذاکر پڑھے دا تو والو سے بابا جی اساں سفر کر دے ہیں نا سفر ہونی سفر پہ کر دیا سے میل کلومیٹر 2 کلومیٹر تے ہر جگہ تے نا چھوٹے چھوٹے بال نا علم چاہ کے ٹھٹے پانی دے شربت چاہ کے نا صدیقار دے سامنے ہاتھ جوڑ کے دن تو ساں پیو ایک گھوڑ تو پیو چل اس زمانے کو کھڑے دا شہنے نا جیرے پانی دے مالک ہیں نو تسے مارے گئے اے پانی انہاں دے شرط کوئی نہیں مطالبات کوئی نہیں جیرے سبیلہ بنا کے کھڑے کوئی شیعہ پیوے کوئی سنی پیوے کوئی مسلمان پیوے یا ہندو پیوے اے پیغام کھڑے نے دن تو ساں پیو سید تسے مارے گئے آخری ویلے حسن امیر دا آخری ویلہ پھر ایک تو سب کوشش کیتی کرو تو سب بانی میں نہ تھوڑا حق بند ہے میری خیر ہے انہاں دا خیال رکھا کرو اتنا پکھے لے کرو ہوا دا کو ایسا بنایا کرو سسٹم جو پریشان نہ تھی میں تو کو نہیں پتا انہاں چرات بیٹھا رون دے تے کو نہیں پتا روان والے سجاد کو بڑے پیارے لگے دے قرآن دی عزت دی قسم آخری ویلا بھئی آخری ویلا امام حسن دا سر کربلا دے غریب دے جھولی آخری وقت جناب حسن دا جناب حسن بولا فرمائے نانا آدھائی میں امیران تو غریب ہے حسین کچھ منگا خالی میں بلے سے فرمائے منگ فرمائے منت لا میں ٹراوے نا ہک تک قاسم دی ماں کو انہیں سمجھے جی میں ماں سیدہ آئی میری بیوہ دا خیال رکھی اس تو بعد کدی تھوڑا وقت اکبر دے چاون تو مل پوئی تو میرے قاسم کو چاہیں میرے قاسم کو ہاں اللہ میں
دوجی وصیت کوئی ایدی اوکھی کیتی ہے کربلا دا غریب جیدہ صابرہ جوانی مانے زمین تے جھن پہ فرمائے اکبر دی جگیر جو زیادہ نہیں بس اتنی ساری جھا دے چھوڑے چپ کر کے میرا قاسم سنبھوشی زیادہ نہیں بس اتنی جگہ دے چھوڑے میرا قاسم میں قاسم کو اکساں کٹھا تھی کہ سنبھوشی جملہ تو میں پڑھ گیا بھائی کٹھا تھی کہ سنبھوشی فرمائے مولا میں جو نوکر ہوں مولا میں نوکر قرآن دی عزت دی قسم تھوڑی بولیے قاسم دی ماں سخی حسین دا بڑا کم بولی حسن ٹران تا شبیر دے کولے ہاتھ جوڑ کے دی مولا مان تا موگے دسا اترامنے دے پہ کے ورہ بندہ فرمائے تو ساری ماں سیدہ ہے پھر کدہ بولی جدہ 28 رجب ادھران دویلا ساریاں چڑیاں نہ محملتے بی بی بولی سادی جھاہے فرمائے تو میری ماں بڑھ دیں گے آلیہ نال بی بی بولیں دی گئی سوال کریں دی گئی ہکو سوال مدینے تو لے کے گئی کربلا تک ہر موڑ تے ہک سوال کرے آلیہ حسین کو آکھیا نا میرے پتر کو شہرہ پیسی حسین کو آکھیا نا میرے پتر کو بن رب یہ حسن دی وصیت بھی ہے تو نے ہک لادے دا کیوں نہ بڑھا میں میرے پتر نو بن رہا ضرور دا محرم دی رات چڑھ پئی حسین روندہ ودے میں صدقے جاما حسین دے قدام ایک خیمہ دے نالوں آگ کے گزرے حسین دے کنہ تے آواز ہے کوئی بڑھڑی ماں آئے بچڑے کو ہاں نہ لئی بیٹھئے داڑی تے وہ سڑے کیا دے قاسم دل میں دہائی تے کو سہرہ پاما لیکن ارادہ بدل گیا میں جان دیا کل اکبر دی لاش تے کیا بات ہے کیا بات ہے کل قاسم تیری لاش تے آن دی لاش تے حسین اوکھا جامنا ہے ارادہ ہون میرا بدل گیا سنیاں کربلا دے غریب گلاں تسا رو پئیو کربلا دے غریب نرنا اسی اٹھدا باندھا آلیہ دے سامنے کھڑے فرمائے دل بن گئے میں قاسم دی شادی کرے نا دل بن گئے فرمائے حسین جے پتر پیو پرناوے پیو روندے تا نہیں روندہ کیوں نہیں فرمائے کربلا ہے تے مدینہ ہو گیا میں کرا قاسم دی شادی زمانہ دیکھیا میں سہرہ پاونے سہرے تے لٹ پائے ویسی فرمائے آج میں تیری بہن آلیہ نہیں آج میں نے سمجھ حسن امیر تیری بیٹی میرا بیٹا بیٹیاں لے کم تو کر میں جو حسن پہ بڑھنیاں پتران لے کم میں کر دیا اے تھوڑے جوان جوانیاں مانن بہنی کو نصیبوں میں تھوڑے پتر جیویں تھوڑے پتر سیرے پامن میری دعائیں نے اگر کوئی پیو پتر پرناوے امیر دا ہوئے چاہے غریب دا ہوئے قرآن دی عزت دی قسم رشتہ داراں کو برادریاں کو سنگتیاں کو کانڈ دین دے دعوت نامہ جدہ مل جاوے نا برادری آلے ویلنا چاہنے جو فلاں ابن فلاں دے پتر دی شادی ہے قرآن دی عزت دی قسم آلیہ بنی حسن ملک زنجبار چادر لہا کے کمر چپاتی ہر خیمہ دے درتے کنڈی کھڑکا کے دے جاگو حسن دے یتیم سیرے پیا پہندے حسن دے یتیم دی شادی قرآن دی عزت دی قسم شادی دا سن کے کہیں ویل گنا واسطے 6 مہینہ دا اصغر جائے کوئی 9 سالان دا چاہی ودیے کوئی 18 سالان دا چاہی ویندیے جن دی اولاد کوئی نہیں اس چپ کر کے سارا لی چادر چاہیے کیا بات ہے ماں حسین میرا کیا بات ہے بن گئی کربلا بھئی جوان جڑ گئے میں 2 وین کراں قرآن دی عزت دی قسم میں جن دی اولاد کوئی نہیں اس چادر کہیں کناں دے دور چاہے حسین کہیں ہتھاں دے زیور چاہے حسین اچھا جدہ شادی ہوئے نا مہندی علی رات ہر کوئی سام بہن دے
بہنی بولو جری مہندی ہوندی نا مہندی خشک ہوندی ہے وچ پانی پاونا پوندا ہے تا مہندی بندی ہے آلیا دھی علی دھی جری بامبے نال کدا نہیں بولی مہندی چاک کے روندی بیٹھی ہے قرآن دی عزت دی قسم سجدے دیئے بل کھبے اسمان اللہ پاس منہ کر کے دیئے واہ غربتا ہائے غریبی کت لگا پانی اچانک علیحدہ خیمہ چمانے بیٹھی اکھیاں دی منت کر کے دیئے کر آن دی میت نہ وسائے کل محمد دی لائی تے نہ وسائے اتنا وسو جو یتیم دی مہندی بن دے لوگ کی جلدی نہ اٹھ کے نہیں ہے جتا قاسم دی بہن بیٹھی ہے فرمائے اللہ فرمائے انہیں مسومہ کو پانی نہیں لبا فرمائے دریا دا نہیں آلیہ دی اکھیاں دا پانی مہندی لگ گئی اچھا بھائی گل سنو شریف دیاں آلے بیٹھے ہو کسے شریف نال شریف بیٹی دا نکاح ہوئے نا ڈولی اٹھ دی پئی ہوئے پیو دے گھروں مہندی لگ جائے شادی اللہ دن ہو جائے رخصتی اللہ دن ہو جائے پیو دروازے تے کھڑا ہوں دے سیانیاں عورتاں نا اس بچی کو نال لائے کے نا پیو والے پاسے پیو نال ہمیشہ دھیاں گل نہیں لگ دیاں ہمیشہ سر اس دن سیانی عورت دیئے پیو دے گل لگ تے پیو دا سلام کر او بیٹی پیو دے گل لچ بہی چپیں دیئے داڑی تے بہت سدے کے دے بابا کدا اونچی بولیاں ہوں تو میں معافی مانگ دیاں بابا تیرے گھر دیاں چابیاں چھوٹی بہن کو لن تے پیو کے آدھے چپ نہیں تیری ٹردی پہ ہوندی نا ٹردی پہ ہوندی چپ نہیں کر دی بابا کدا اونچی بولیاں ہوں تو معافی مانگ دیاں بابا کو ناراضگی ہوئے تو میں نے معاف کرے بابا اتو نہیں میری میت پرائے گھر اٹھی سی بابا میں ٹری رہنیاں تے پیو دھی دے گل لچ بھئی پاکے نا والن تے بہت سڑے کے دے گھبرا نہیں ہو جیرا تیرا نمہ گھر نہیں کل تھا میں بھی آسان تیرے تریے بھرا یاسن تیرے چارے مامے بھی آسن تیرے چاچے بھی آسن تیری ماں یاسی تیریاں بہن یاسن جے کو پیو آکھے گھبرا نہیں کل میں بھی آسان کل تیرے مامے بھی آسن او بھی رون دیئے جے کو پیو کھڑا آدھا ہوئے نہ کل اکبر ہو سی نہ کل قاسم ہو سی نہ کل یار بن گئی کہرا بندہ ذاکری سن کے رون دے یار کیا بات ہے ماں حسین دی راضی ہوئے نہ میں ہو سان نہ اکبر ہو سی نہ غازی ہو سی نہ قاسم وہ چپ کر گئی ہو سی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے یار ماں حسین دی راضی ہوئے دیکھو پیو کھڑا دو ہوئے رو نہیں کل میں بھی آسان تیرے تریے بھرا بھی آسن تیرے مامے بھی آسن تے چپ تا وہ بھی نہیں کر دی دیکھو پیو کھڑا دو ہوئے نہ کل میں ہونے نہ اکبر ہونے نہ قاسم ہونے اے بنرہ تیار کیتے کدی فر سامنے کیا حالت ہوں دیئے گانا سیرا غریب تو غریب پیو دا پتر کیوں نہ ہوئے نمی پوشاک قرآن دی عزت دی قسم جدا گانا تے سیرا قاسم پاتا نا سجے دے دے حسین بل کھپے دے دے آلیہ جلدی نال پوشاک چاہی فرمائے سیتی ہوئی کوئی نہیں ہائے کیتی ہے قرآن دی عزت دی قسم تیرے ہائے دی قسم فرمائے میں کڑے میں حسن دا دردی خود بڑھنا شاپس بھی ماں حسین دی راضی ہوئے حسن دا دردی میں خود بڑھنا پھٹی ہوئی پوشاک ان پھاڑی جی میں کفن پھاڑا بہن قرآن دی عزت دی قسم میں دستار بدھائی دستار بدھائندہ رہیے ماما دے دیا نہیں ہن وین کر کے آدھے دیا ماما کن چکرو ماں دے جین دے تحت لہن کرے روندہ کھڑے تے آدھا کھڑے میڈا اللہ امان میری حوالے میرے اللہ دے ماما جن پیا بیڑی جن کیا بات ہے یار کیا بات ہے ماں حسین دی راضی ہو گئے بھئی ملکہ شام کسے دا موتا جدہ شیر پاوے پوشاک پاوے جوان شیر پاکے اگر پیو ہوئے تو پیو دے قدمات ہاتھ لین دے او بزرگ وال صدقہ دین دے سجے دے دے تھپے دے دے بابا نظر نہیں آیا ماں اچھا بولیے چاچے دے قدمات ہاتھ لاؤ میرا لے کے بچڑا
چاچے دے قدماں تے ہاتھ لایا بزرگ یاد رکھے ویلا دین صدقہ دین قرآن دی عزت دی قسم حسن حسین دے قدماں تے ہاتھ لایا حسین سجدے تے ول کھبے اصغر دی ماں 6 مہینہ دا اصغر چاہ کے شبیر دے قدماں تے ہاتھ رکھ کے دے صدقہ شالا سیریاں اللہ بچ گوئی میرا جھولی اللہ حاضر ہے میرا اصغر صدقہ دے صبح دا ٹائم آیا صبح دا ٹائم گلنا سنیاں دو ہستیاں دی غالی عباس علی اکبر قاسم اٹھ کھڑے غالی علی اکبر گلن پہ کر دیں انہاں دو ہستیاں دی گلنا سن کے نا حسن دا یتیم زمین تے جھڑ پیے غالی فرمائے اکبر جے تو میدان گیا نا حسین بادشاہ دی دید مکمل سے فرمائے چاچا جے تو گیا تا کمر ٹوٹوے سی قرآن دی عزت دی قسم تڑپے حسن دا یتیم چاچے دے قدمہ تے ہاتھ لاکھ دے چاچا میں گلنا سڑی ہیں جی اکبر جاوے دید مکدی جے تساں جاؤ کمر ٹوٹ دی میں تو دیکھ میں جو یتیم ہاں میں دے جاون نال نہ کہندی دید مکسی نہ کہندی کمر ٹوٹسی جھڑ پیے کربلا دا غریب فرمائے اکبر جاوے ہک نقصان قاسم تو جاوے میرے دو نقصان ہک تا بھرا دی نشانی ہے دوجا میری دھی رولوے سی شریفاں کو دھیاں بہت پیاری ہوں ماں لے پاسے آیا ماں کڑ تک کی فرمائے نراز ہاں اجا جیندہ ود ہے اجازت چاچا نہیں دیندہ ہاتھ پکڑا حسین دے کول گئی نہیں شبیر فرمائے کرسی تبائے فرمائے نہیں تویز دیتا کربلا دے غریب خط پڑا فرمائے وینے اے پہلا شہید ہے جے کو حسین چاہ کے نہ گھوڑے دے دین چی بلا ان چاہے سے چاہ کے دے دھری ہے مو چم دے ہاتھ چم دے بل زین چ بلائے قاسم زین چ بیٹھے غریب مٹی تے جھڑ بھی ہائے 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 کیا بات ہے یار کیا بات قاسم زین چ بیٹھا غریب مٹی تے جھڑ بھی ادم کو اکبر دی موت کھا گئی ہن تو چھڑے نہیں قرآن دی عزت دی قسم میدان آیا ارضک کمینے تے اللہ دی لعنت ہوئے 4 یا 7 پتر لیندے جہنم کو چاہے پیو جیدہ بغیرت ہوئے نا پترہ دی موت برداشت نہیں کریں خود کافی بدنی ورد چاہ کے نا میدان اتنا بے شمار میدان اتنا داخل ہوئے ایک واندہ حسین دٹھے حسین دیا بہنیں دٹھا قاسم دی ماں دٹھا حسیدوں میں نو معاف کرے جی میں غازی کھڑا زمین تے جھڑ دیا شبیر دے قدمہ تے ہاتھ لا کے 13 سالوں دا کڑیل جوان نے او پڑو کمینہ پیان دے میں وینا فرمائے نہیں میرا قاسم لڑسی پک لگ گئے عباس کو قاسم لڑنے اجازت نہیں ملتی قرآن دی عزت دی قسم اچھا بولے قاسم جی چاچا فرمائے میں کون ہاں فرمائے چاچا ہی میرا استاد ہی ہے فرمائے قاسم منت لا جی میں آکھا نہ جانگوں میں کریں تو کتوں سے فرمائے آلیا پھپی خیمہ دے کول کھڑی ہے میں بالکل ان دے دروازے تے کھڑا ہو شاں خیمہ آلے پاس سے در میں جی میں آکھا جانگوں میں کریں آدھا چاچا ٹھیک ہو گیا قرآن دی عزت دی قسم میں گھوڑے تے چڑھا ایک گھوڑا تڑائی آندے فرمائے لڑ میرے آلے پاس سے در میں آوازان اللہ اکبر اور جوانا فوجا نسین غریب دی آوازان دی کھڑک لڑو میڈا اکبر بھرا مارنے لکر دی قسمیں جرے ماتمی اللہ دار بیٹے والی دی آوازان دی شاباش میڈا سونا بچڑو حقل مار کے آدھے شاباش میڈا لائک بچڑا انہوں کمینہ ٹڑائے غالی دا ماما کھل گئے حقل مار کے آدھے قاسمہ گھوڑا دھڑا قاسم گھوڑا دھڑائے غالی دی والا دی قاسمہ گھوڑا سجے ٹوڑ بہینہ داؤ کے آدھے قاسمہ ہون گھوڑا کھپے ٹوڑ روانی مانے جدہ گھوڑے برامد اور میں کچھ کر دی کر سمیں بالکل آمنے سامنے ہوئے نا وہی بداؤ کے آدھے قاسمہ ملت
शाबाश भाई शाबाश मजाल सही मैं नौकरा मजाल सही मैं नौकरा दियां ते बहनी दे पर्दे आवन मैं कुछ कर दी कसम कमीने आदर हर पास मारो हसन दा यतीम आई सन छोटा आई 5 लाख दे मारो मां आदिए ना मारो मेरा गरीब बचड़ा है कोई सजू मरेंदा है कोई खबू मरेंदा है शेरासी अगर शेर आवे तो मेरे को रख छोड़ो मैं बात करे सा शेरा करावे तरक छोड़ो रिचना कहनी मैं मसाए पढ़ सा कुरान दी दी कसम मां को पता लगा जमीन ते झण पई मैं अदा के दी कासिमा आज तेरा बाबा होया शबीर दी आवाज आंदी मैं रालिया मेरी मां राली मेरा बाबा राली मैं कुछ कर दी कसम मेरे देखो भाई मैं नौकरा मेरे मातमी अलादा और बैठे हो कासिम जंग वदा करेंदा 5 लाख दे मारो इदे छुड़ावा वाला कोई नहीं लीन छुटदी गई आई हिक कमीने ने मारा रोंदा वदा ते आदा वदा यतीम नवाज यतीम समझ के ते हुण मदद यतीम मातम करो यार मातम आवाज हीरी वासता मां दी चादर दा मैं को जीनत आप करबला दे गरीब दा मामा खुल गए वैन कर गया दे हर कोई आप लांदा रहे ते को मैं क्यों लहावा आदे मैं दे फंस गए पे रे काबा विच मैं को जीनत आप लहावन मेरे प्यू दी पत मातम करो यार मजाल से मैं नौकर हुण सिर यासी हो सकदे मेहंदी भी नाल होवे हो सकदे गाना भी नाल होवे ये रस्मां होंदियां मैं दा दिले में बाल दिखावा ले लो बच्ची को ले लो इत्थे रख छोड़ो मशे बड़ा होना है आ यतीम दी शादी दे सगने मैं तो सुकून नाल बैठ के अगले साल कौन हो सी जरा मुहर्रम मने सी आजवान लोग करबला दा गरीब मैदान आए सजे दे दाए वल खबे दे मैं वदा के आदे कासिमा चाचा वदा गुदेंदाई मेरी दीद मुक गई जिक्र दी कसम कहीं जा तो आल ये चाचा मैं था कहीं जा तो आल ये चाचा मैं था करबला दे गरीब चादर लहाइए गरीब कमर चपातीए जिक्र दी कसम जमीन ते बह गई कोई तो बड़ा किथां चेंदा है कोई किथां चेंदा है कोई किथां चेंदा है करबला दे गरीब आदे मैं हाथ बैठा चुनदा हम पासे नाल
چھوڑ دے میں کوئی کر دی کر سمیں سارے وہیں بڑے کریں نہیں جناب بی بی آتھا جناب بی بی آتھا تیرے بعد میں کنہ میں قاسم دے ٹکڑا پر حال کی دیئے تائر لے وچ بازارا دے چھٹ سفر دے نال نیبھا چھوڑے جدہ پتر لگن بازار دے وچ میری امری کو بچوا چھوڑے ماتم کر گیا کر سکتا ہے تیرا ہر چیز مانو میں نو کرا میرے ماتمی ادادار بیٹھے ہو ممبر دی قسم سجاد حرم پاکر دی امائے جلدی نال قاسم امام دے کو لئیے میں کوئی کر دی قسم میرے ماتمی ادادار بیٹھے ہو میں مدار کے آدھے لٹی تو بھی گئی لٹی میں بھی گئی میرے ماتمی ادادار بیٹھے ہو قاسم دے ٹکڑا تے جانے پئی تے دے ویر دی نسل چلت تھی سینا میں دے ویر دی نسل تامت گئی تے دے ویر دی نسل چلت ماتا میں وعد سارے ماتم کرو تو